بیلیو، تسیں دیکھ رہے ہو پنجابی پرچار ٹی وی۔ میں تہاڈا پرہون چارک میاں آصف علی۔ جنم استھان ننکانہ صاحب تے بابا جی دے پرکاش پرب دیاں تقریبات جاری آ تے ہر پاسیوں لوک آ رہے آ۔ تے میں ایدھر آیا تے دیکھیا میں ایتھے کجھ ساڈے ایتھے بزرگ وڈکے ایتھے بیٹھے سیگے تے ایہناں نال میں کہیا گل کردے آں، ایہناں توں جاندے آں۔ کی حال چال آ ماتا جی؟ ٹھیک ہے۔ کی نام تہاڈا؟ کلیان کور۔ کلیان کور۔ اچھا، ساڈے ایتھے اک کلیان سنگھ کلیان وی آ، بڑا مشہور ساڈا نا۔ اچھا جی، اچھا۔ بلکہ ایتھے دا جیہڑا جنم استھان دا جیہڑا وڈا سارا کم کار والا انچارج آ، اوہی آ۔ اچھا۔ اچھا، تے کتھوں آئے ہو تسیں؟ اسیں لندن توں۔ اچھا۔ ہاں جی۔ تے کلے آئے ہو، نال ہور وی کوئی آیا؟ ایہہ سارے ساتھی ہن۔ اچھا، ہور وی آئے ہن۔ اچھا۔ ہور وی آئے ہن پچھے ہن۔ اچھا۔ تے تسیں اوداں کتھوں دے ہو؟ لندن تے بعد چ گئے، پہلوں کتھوں گئے سی لندن؟ پہلے کابل دے۔ اچھا، کابل توں۔ ہاں۔ اچھا، تے کابل توں تسیں کنا عرصہ پہلے لندن گئے سی؟ 10 سال ہو گئے۔ اچھا، تے کابل توں تسیں اوتھے لندن شفٹ ہو گئے؟ ہاں جی۔ تے ایتھے پہلے وی آئے ہو کدی، پہلی واری آئے؟ پہلے 30، 40 سال پہلے آیا۔ اچھا۔ کابل توں آیا ہاں۔ بعد اس کے بعد ادھر گئے ہم تو نہیں آئے، ہن پہلی واری آیا سی۔ ایہنے سارے آئے، اسیں نہیں آئے، اسیں پہلی واری آیا۔ نہیں، تہانوں ایہہ جیہڑا ویل چیئر تے بیٹھنا پیا، ایہہ کی؟ ایہہ زمین تے پیر، لتاں دکھدیاں۔ اچھا، ایہہ گوڈے لتاں دکھدیاں، زمین تے بہہ نہیں سکدیاں۔ اوہ ٹر وی نہیں سکدیاں، کم کم کر کے ٹرنی۔ تے ایہہ ویل چیئر ایدھروں ہی گردوارے ولوں پرووائیڈ کیتی؟ ہاں جی، آ ایدھروں ہی بک کرائی۔ تے کنے کو کابلی سردار آ جیہڑے اوتھے یو کے چ گئے ہوئے آ؟ ایہہ تاں تھوڑے بہتے ہن، اور سب آ گئے۔ کوئی انڈیا گئے تے کوئی انڈیا چلے گئے، کوئی ادھر آ گئے، کوئی اور لڑائیاں شروع ہو گئیاں۔ بس اوہ واقعی وچوں کافی مسئلہ خراب ہو گیا۔ ہاں جی، ہاں، کافی، کافی۔ بلکہ اودھروں جیہڑی، اچھا، تہانوں اک ہور گل دساں میں کہ جیہڑا ایتھے سردار آ، سکھ آ، کے پی دے وچ وی کافی آ، اور سردار جیہڑے آ افغانستان دے وچ وی بہت سیگے، پر جدوں مسائل شروع ہوئے دہشت گردی والے، اچھا، کجھ عرصہ پہلے جیہڑا گرو گرنتھ صاحب اوتھے سی، اوہ وی ایدھر پاکستان بھیج دتی گئی سی، کیونکہ اک دھماکہ ہویا سیگا تے بہت سارے جیہڑے سنگھ سیگے اوہ جانوں چلے گئے سی۔ اوہناں نے فیر گرو گرنتھ صاحب نوں رسپیکٹ دے خیال نال، حفاظت دے خیال نال ایتھے بھیج تا سی۔ تے بہرحال بڑی خوشی ہوئی تہانوں دیکھ کے، ویلکم، جی آیاں نوں۔ کی حال ہے ماتا جی، ٹھیک ہو؟ ست سری اکال جی۔ کی نام تہاڈا؟ میرے سربیر کور۔ اچھا، سربیر کور۔ تسیں کتھوں آئے ہو؟ اسیں انگلینڈ توں ہی ہاں۔ اچھا۔ اچھا، تسیں وی کابل والے؟ اسیں وی کابل والے۔ کابلی سردار۔ ہاں جی، ہاں، کابلی سردار ہاں۔ پہلے کدی آئے ہو؟ ہاں جی، ہاں، اسیں آئے سی۔ اودھروں پہلے افغانستان توں آندے سی نا ایدھر۔ فیر ہن جب نیشنلٹیاں مل گئیاں تو فیر کہیا چلو درشن کرنے چلے جانے۔ اچھا۔ ہاں، 20 سال ہو گئے اس گل نوں وی۔ اچھا۔ ہاں۔ تے تسیں پوری فیملی سمیت اوتھے شفٹ ہوئے سی؟ ہاں جی، ہاں۔ کلے ہی آئے ہو، بچیاں نوں وی لیاندا نال؟ نا جی نا، کلے ہسبینڈ وائف آئے ہاں جی۔ ہاں جی، ہاں۔ تے تہانوں وی بہنا پیا ویل چیئر تے؟ ایہہ میرے دونوں گوڈے آپریشن ہوئے پئے ہن۔ فیر چل تاں لینی آں تھوڑا جیہا، پر زیادہ نہیں چل سکدی آں۔ اوتھے گھر ہی ہونے آں، کدھر جانا نہیں، آنا نہیں۔ بس فیر اگر گردوارے جانا ہوندا، گڈیاں چلے جانے آں، بچیاں کول گڈیاں ہیگیاں۔ تے فیر ہن ایتھے تھوڑا مشکل ہو جاندا چلنا۔ فیر اس کر کے وچ۔ اخیرلی گل، کیسا لگیا ایتھے آ کے؟ بہت اچھا لگیا۔ ایہہ تو جنم استھان ساڈا گرو نانک صاحب دا ہے۔ ایہہ تو ساڈے کابل دے ویلے توں اسیں کابل وی ایہہ مناندے سی، اودھر سلطان پور وچ گرو نانک صاحب دا اوہ سی، جگہ سی، ہاں، اوتھے اسیں تمبو لگاندے سی، پورا اک ہفتہ اسیں اوتھے رہندے سی۔ ہاں، پہلے تو افغانستان بہت اچھا سی۔ جی ویلکم، جی آیاں نوں۔ ماتا جی، کی حال چال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ کی نام تہاڈا؟ رتن کور۔ اچھا، تے کیسا لگیا ایتھے؟ ٹھیک ہے۔ تسیں وی یو کے توں ہی آئے ہو؟ ہاں جی۔ اچھا۔ کابلی سردار؟ ہاں جی۔ کنا عرصہ پہلے گئے سی کابل توں؟ 25 سال۔ اچھا۔ تے اودوں پہلے وی آندے ہوندے سی ایتھے کہ پہلی واری آئے ہو؟ نہ، پہلے میں اپنے ہسبینڈ نال آندی سی، ہن میرا ہسبینڈ نہیں ہے۔ تے اوہ مڑ آیا جتھے نال۔ ہاں جی ماتا جی، کی حال چال ہے جی؟ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ شکر ہے، ساڈا سکھ ساند ہے، سکھ نال اسیں ایتھے آئے آں تے پاکستانیاں دا بہت دھنواد ہے، بہت بہت، کہ ساڈے نال بہت اچھیائی کیتی، بہت خوش آں۔ تے اسیں جتھے نال آئے آں، ساڈا جتھے دا اندرپال سنگھ جتھے دا نا، اوہ سب ہن نگر کیرتن نال گئے۔ تے اساں نوں ادھر آندے لنگر چکھی تے اساں نوں مڑ کے آڑے کمرے چ پہنچاسن۔ تے اسیں شکر خوش آں۔ تے ساڈے کابلوں آنے دے تاں بہت چر ہو گئے تے فیر ایہہ 30 سال ساڈے ہو گئے کہ اسیں لندن وچ آں۔ ہاں جی، ہاں۔ اور تے کی میسج دے کے جاؤ گے ایتھے والے لوکاں نوں؟ بہت خوش آں، بہت خوش آں۔ عزت کیتی نیں، جتھے جانے آں ساڈی قدراں پئیاں ہوندیاں۔ سچے پاتشاہ گرو نانک جی ایہناں دا وی انگ سنگ رہوے تے ساڈے لوکاں، کہ اسی آندے جاندے رہیے، ساڈا رستہ بند نہ ہووے۔ ہاں، ساڈا تیرتھ یاترا سارا کھلا رہوے کہ آندے جائیں درشن کر۔ اچھا، تہاڈی بولی توں ایویں لگ رہیا کہ جیویں اوہ ہندکو والے جیہڑے آ، تسی پٹھان ہو کہ؟ نہ، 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 اسی سکھ ہاں، اسی کابل دی بولی ایہہ چیز ہے۔ اچھا۔ کابل دی بولی ایسی پٹھانی ہے نا، اوتھے رہ کے اسی اپنی بولی کہی، پٹھاناں نے پارسی پختو کہی ہے۔ اچھا۔ اسی پنجابی ہے، ساڈی پنجابی ایہہ ہوے جو بولنے آں۔ اچھا۔ ہاں جی، ہاں۔ کابل چ وی ایہو ہی سی؟ کابل وچ وی ایہی نا، کابل وچ۔ یار، ایہہ بڑی وڈی گل ہے۔ اک واری فیر میں پچھن لگا ماتا جی نوں، بڑی اہم گل ہے، پہلے میرے علم چ نہی سی ایہہ۔ اچھا، دوبارہ دسو جی کہ ایہہ تہاڈی جیہڑی بولی ہے، ایہدے بارے چ۔ ایہہ ساڈی بولی افغانستان دی، کابلی۔ افغانستان دے جیہڑے مسلمان ہن، پارسی پختو بولدے ہن۔ اسی سردار آڑی پنجابی بولنے آں، اور پنجابی ہے ساڈی تے پنجاب دی تھوڑی فرق ہے۔ سن لیا جی، بعض اوقات بڑیاں نویاں گلاں لبھدیاں۔ کابلی سرداراں نال پہلی واری ملاقات سی میری، اور پنجے سردار ملائے تہانوں تے اوہناں دی بولی دے بارے چ وی پتہ لگیا۔ ایہہ ایتھوں لندن گیا سی۔